اک واری نا اک پنڈ دے وچ جٹ نے جھوٹا پالیا سی تے اوہ جھوٹا شام نوں کھلا چھڈ دینا، اوہ پھرنا ٹرنا۔ اوہ ایسے طرح نا اوہدا جھوٹا کتے نکلدا نکلدا دور نکل گیا، جھوٹا گواچ گیا۔ جٹ جھوٹا لبھن لگ پیا۔ راہ چ لبھدیاں کتے جانا تے جتھے وی کتے کوئی دربار آؤنا، جو وی کوئی بابا دی ڈھیری ٹکرنی، جتھے وی کتے نا اوہنے سکھنا سکھ آؤنی بئی میں 1000 روپیہ دیاں تاں اگر میرا جھوٹا لبھ جائے، جتھے کتے 2000 سکھ آؤنا۔ اک دن نا اوہ گھر آیا تے اوہدی بیگم آہندی بئی جٹا، گل ایہہ وے بئی اونے دا اپنا جھوٹا نہیں جنیاں توں سکھناں سکھی جانا ایں۔ آہندا، گل سن بھلیے، آپاں جدوں جھوٹا لبھ گیا تے سکھاں کیہنے لاہنیاں نیں؟ ایہہ صرف سکھن دیاں سکھاں نیں، صرف اک واری لبھ تے لین دے جھوٹے دی نتھ، ہتھیں آ لین دے۔ میں تہانوں نا اک مثال دے کے پتہ کیوں سمجھانا چاہنا ہوناں کہ گل جیہڑی وی ہووے نا، چھوٹی جیہی ہووے تے تہاڈے نا دماغ چ سمجھ آ جاوے۔ ایہہ ہن جس طرح اوہ جٹ نے کہیا نا بئی جھوٹے دی نتھ اک واری میرے ہتھ چ آ لین دے، فیر سکھناں کیہنے لاہنیاں نیں۔ ساڈے جیہڑے سیاستدان نیں نا، ایہناں دا وی کچھ حالات ایہی نیں۔ ایہہ آہندے نیں اک واری سانوں حکومت چ آ لین دیو، فیر جیہڑے تہاڈے نال کیتے ہوئے وعدے کیہنے چیتے کرانے، تہانوں ایہناں ملنا وی نہیں۔ ایسے طرح ہی ساڈے حلقے دے وی MNA جیہڑے نیں، ایہہ وی اک واری جدوں جت جاندے نیں نا، تے دوبارہ نہیں آؤندے۔ ایہہ میں آہنا بئی اگر ہن الیکشن آ رہیا، اگر تہاڈے کول آؤن نا، تے ایہناں نوں سوال تے ضرور کریا کرو، پچھیا تے ضرور کرو بئی جس طرح تسیں ووٹاں دے وچ سانوں آؤندے جے، ساڈی خوشی غمی چ شامل ہوندے جے آن کے، ساڈے نال وعدے کردے جے، تہاڈے ڈیرے نوں سڑکاں بنا دیاں گے، بجلی پہنچا دیاں گے، تہاڈے بچیاں نوں نوکریاں لے کے دیاں گے، روزگار دیاں گے۔ ایہہ تسیں بعد چ آن کے وی تے ساڈے نال کوئی گل کر سکدے جے۔ بعد چ 5 سال تک ایہہ متھے نہیں لگدے کسے بندے دے وی۔ تے جدوں آؤن نا، ایہناں نوں ایس واری سوال ضرور کریو بئی تسیں 5 سال کتھے رہندے جے تے ساڈے لئی کی کردے جے تے کیوں نہیں ساڈے کم کردے؟ ایہہ تے تہاڈے کول حق اے نا۔ تہاڈے بنائے ہوئے MNA، MPA ہوندے نیں، جیہڑے بعد چ اوہ جٹ دے جھوٹے والی حساب اے بئی نتھ ہتھ چ آ جاندی تے فیر سانوں نچاندے نیں اوہدے وانگوں۔ جیہدے تے دل کردا جھوٹے پرچے کروا دیندے نیں، FIRاں کروا کے سانوں خوش کر دیندے نیں۔ تے لیکن ایویں دے کم نہیں ہونے چاہیدے۔ میری دعا اے تسیں خوش رہوو، وسدے رہوو، تے لیکن ایہناں آیاں نوں ایس واری پچھیو ضرور۔